میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان الله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ واجب الاحترام سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مکان صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے
صاحبوں اور پیارے ساتھیوں، میرے تو پہلے حضرت مولانا صدیقی صاحب اور دیگر علماء کرام کتاب و سنت دی روشنی دے اندر اپنے خیالات دا اظہار فرما چکے نے۔ رات دا کافی سارا حصہ گزر چکا ہے۔ میں انشاءاللہ الرحمن اللہ دی عطا کیتی ہوئی توفیق دے نال بڑے اختصار دے نال چند گزارشات تو ساڈے گوش گزار کرنا چاہنا۔ بٹو صاحب نو راہ دے دو بھائی۔ صاحب قرآن و سنت ایک ایسا مکمل ضابطہ حیات ہے کہ اگر انسان انہاں دوہاں نو اپنی زندگی واسطے نمونہ بنا لے، اپنی زندگی دا مقصد بنا لے، تو پھر انسان نو لامبے چامبے جان دی ضرورت پیندی نہیں۔ قرآن ایک ایسا مکمل ضابطہ حیات ہے کہ جس قرآن دے اندر رب رحمان نے کائنات دے ہر فرد و بشر او جس انداز نال بھی زندگی گزاردا ہے، باپ دے حقوق نے وہ بھی قرآن نے دسے، رشتہ داراں دے حقوق بھی قرآن نے دسے، برادری دے حقوق بھی قرآن نے دسے، استاد دے حق بھی قرآن نے دسے، شاگرداں دے حق بھی قرآن نے دسے، اور پھر جناب امام دے حق بھی قرآن نے دسے، مقتدی دے حق بھی قرآن نے دسے، اور ایتھے ہی بس نہیں، میں تے آنا کہ انساناں دے حقوق قرآن نے دسے تے جانوراں دے حقوق بھی قرآن نے دسے۔ اس واسطے قرآن مکمل نمونہ اور مکمل ضابطہ حیات ہے، اور اے قرآن جس ہستی تے نازل ہویا اس ہستی مقدس مطہر جنہ دا نام نامی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، او ذات ساری کائنات دے انساناں نالو افضل ترین، بہترین اور اعلیٰ ترین ذات ہے، اور ساڈا ایمان ہے کہ جس طرح او نبی سب تو اعلی
اس طرح اس نبی دی امت تمام امتاں وچوں آلہ ہے، اور اس پیغمبر علیہ السلام تے جیڑا قرآن نازل ہویا ہے او قرآن ساریاں کتاباں تو آلہ ہے، اور ایتھے ہی بس نہیں بلکہ جنہ شہرہ دے اندر میرے مصطفیٰ نے اپنی زندگی گزاری او شہر ساری کائنات دے شہرہ تو افضل۔ دوستو جدی نسبت اس مصطفیٰ وال ہو جائے، جدی نسبت اس نبی وال ہو جائے، وہ ساری کائنات جو اعلیٰ تے بہترین بن جائے۔ تو آؤ نا ذرا غور فرما لو، میں اس سے ہستی مقدس کا تذکرہ کرنا چاہنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی زندگی دے اندر سفر تے ہور بھی بڑے کیتے، کتے میرے مصطفیٰ نے طائف دا سفر کیتا ہے، کتے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے اے جناب بدر دا سفر کیتا ہے، کتے میرے مصطفیٰ نے احد تک جان دا سفر کیتا ہے، کتے میرے محبوب پیغمبر نے اور کئی شہراں وال جا کے سفر کیتا ہے، لیکن زندگی دے دو سفر بڑی اہمیت دے حامل نے۔ انہاں چو ایک سفر میرے مصطفیٰ دے معراج دا سفر ہے، اور ایک سفر میرے مصطفیٰ دے ہجرت دا سفر ہے۔ یہ دو سفر میرے مصطفیٰ دے بڑے اہم ترین سفر نے، اور جنہ دا تذکرہ قرآن نے بڑے پیارے انداز نال فرمایا۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا پیغام سنا رہے ہیں۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو نا میرے محبوب اپنی پاک زبانوں پیغام سنا دیو نا، ان مکے والیاں نو اس بات تو آگاہ کر دیو نا۔ اللہ فرماندے نے وَإِذْ يَمْكُرُ الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین۔ مکے والے نے میرے پیارے پیغمبر نے جدوں اعلان حق آ کے سنایا نا، اللہ دے پیارے پیغمبر نے جدوں اعلان نبوت آ کے سنایا نا، ہر پاسے میرے پیغمبر دیاں مخالفتاں شروع ہو گئی نے۔ اللہ دے پیارے پیغمبر نو ہر پاسے پریشان کیتا جا رہا ہے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام صدقے جاواں تے لاکھ وار میں قربان جاواں، اور میرے مصطفیٰ پہلے دن تو لے کے نہ ابتدا تو لے کے تے ایسا پیارا انداز اختیار فرمایا کہ جیڑا میرے مصطفیٰ دے لاگے آوندا مصطفیٰ دا بن جاندا، جیڑا نبی دے لاگے آوندا نبی دا بن کے رہ جاندا ہے، میرے مصطفیٰ دا دیوانہ بن کے رہ جاندا ہے۔ اور میں ایک سیرت دی کتاب پڑھ دیا مطالعہ کر دیا دیکھیا کہ جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم ایک دن غار دے اندر غار ہرا دے اندر تشریف فرما نے تے نال میرے مصطفیٰ دے ساتھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی بھائی چلنا پھرنا مناسب نہیں، بڑے آرام نہ بیٹھو، تشریف رکھو، دوسرے ساتھیاں واسطے پریشانی دا سبب نہ بنو، بڑے پیار محبت نہ
رب ذل جلال دے پیغمبر دی سیرت دا تذکرہ سماعت فرماؤ. نبی صلی اللہ علیہ وسلم غار وچ نے تے نال مصطفیٰ دے یار نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام غار وچ نے نال صدیق تے باہر نہ غار تو تھوڑا جا پرا کر کے تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اے بکریاں چار دینے پہ. امیہ بڑا بے ایمان ہے تے بڑا بڑا کافر ہے, میرے مصطفیٰ دا بہت بڑا مخالف ہے. انہاں دا اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ اس امیہ دے غلام نے تے امیہ دیاں بکریاں چار دے پھرتے نے تے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم انج غار تو باہر نکل دینے نا تے سامنے امیہ دا غلام بلال بکریاں چار دا نظر آ جاندا ہے. میرے پیارے آقا علیہ السلام فرماندے نے اے پیارے صدیق پیاس بڑی لگی ہے اور سامنے امیہ دا غلام بلال بکریاں چار دائی پیا. جا بلال نو جا کے کہہ کوئی بکری چو کے دودھ پلا دے وے. بلال بکریاں لے کے غار دے بوئے دے قریب آ جاندا ہے. میرے آقا فرماندے نے اوے بلال دودھ چو کے پیا. جناب بلال اجے مسلمان بھی نہیں جے ہوئے تے فرماندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اے جڑیاں بکریاں میں چارنا پیا نا انہاں بکریاں وچ کوئی بکری بھی دودھ دین والی نہیں. میرے آقا فرماندے نے اے بلال اے دے وچ کوئی شک نہیں بکریاں دودھ دین والیاں نہیں, پر بلال انج کرنا اجازت مینوں دے دے چو کے میں دکھا دیاں گا. یار ٹلی یوتھ فورس نہیں مارا کھاندے. حضرت بلال رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ کہنے لگے اے جناب بکریاں دودھ نہیں دیندیاں اے تے ساریاں بکریاں پچھڑ نے کوئی دودھ نہیں دیندی. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے بلال بکری کوئی تو پھڑا دے میں آپ ہی دودھ چولاں گا. سیرت والیاں لکھے ہے کہ جگاں دے پیر علیہ السلام دے سامنے بلال ایک بکری نو کر دیندے نے لے بکری للہ جے دودھ دیندی ہوتے چول ہے. میرے آقا علیہ السلام بکری تے ہاتھ مار دینے تے جگاں دے پیر بکری دے تھنا نو ہاتھ لا دیندے نے. آقا نے تھنا نو ہاتھ لایا تے تھن دودھ ہو گیا نے. میرے آقا فرماندے نے اے پیارے صدیق لے آنا برتن دودھ چو لئیے. میرے آقا علیہ السلام نے بکری دے تھنا وچوں دودھ چونا شروع کر دیتا ہے. اور دودھ چو کے میرے آقا پی لیندے نے صدیق نو پیا لیندے نے. بلال بکریاں لے کے چلا گیا تے بلال نے بھی بڑی عجیب گل ویکھی سی جیڑی عقل نہیں سی مانتی. اے بندے دی فطرت ہے وہ جیڑی گل ایک بار اکھی ویکھ لینا آ کام ہو نہیں سکدا پر فلاں بندے کر دیتا ہے تے یار اے بار بار ویکھن نو جی کردا ویکھنا چاہیدا. اگلا دن ہویا نا میرے آقا غار وچ نے تے بلال بکریاں پھر اوتھے ہی لے آیا. انہیں آخیا اج بھی تماشا ویکھنا چاہیے کل جو ویکھیا تے اج بھی ویکھنا چاہیے. بلال بکریاں کے غار دے دروازے دے قریب آ جاندا ہے. آقا فرماندے نے بلال لے آنا پھر دودھ پیا دے. بلال وہی بکری پھر میرے آقا دے سامنے پیش کردا ہے. میرے آقا دودھ چوندے نے اور بکری دے دودھ دیاں تاراں برتن وچ ڈگن لگ پیاں تے میرے آقا علیہ السلام دا پیار بلال دے دل وچ آن لگ پیا.
بلال نے اجے کلمہ نہیں جی پڑھیا تے میرے آقا فرماندے نے بلال منظر تے اکھی ویکھ لے آئی بلال ہن میں تینوں دعوت دینا وا کہ میں اللہ دا رسول ہاں بلال کہہ دے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ بلال نے گواہی دے دیتی کلمہ پڑھ لیا اور جدوں آیا سی بکریاں دا چرواہا بن کے آیا سی جدوں امیہ دے گھر گیا تے آہد آہد پکار دا گیا ہے جدوں واپس گیا نا حق دے نکارے کھڑکان دا واپس گیا امیہ آندا بلال خیر تے ہے وے کی گل ہے بدلیا نظر آ رہا ہے تے بلال آندا امیہ توحید دیاں دولتاں مل گئیاں میں اے امیہ محمد دیاں غلامیاں مل گئیاں میں اور میرے آقا علیہ السلام تے او آقائی اور جدی غلامی دے اندر دنیا اپنیاں زندگیاں گزارن تے فخر کر دیئے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ یہ بھی میرے مصطفیٰ دے غلام نے ہے تے غلام نے تے اے دا پیو لبدا حضرت زید دا باپ لبدا عرصہ گزر گیا ہے زید نو کسے نے پھڑ کے تے ویچ دیتا ہے ماں رو رو کے اکھاں دی بنائی مکا بیٹھی ہے تے کئی آئے لوکی مکے دے علاقے چوں نہ ویکھیا زید تے ایتھے پھردا پیا اے واپس گئے اے نہ جا کے دسیا کہ زید مکے محمد دا غلام ہے زید دا پیو تر پیا مکے آیا میرے آقا دے کول آیا زید دا باپ تے زید دا چاچا بھی نالے آگے آندے نے جناب اسی تے دین جوگے کچھ نہیں جو ساڈے کولوں پجے گا اسی تواڈے حوالے کر دیوانگے سرکار زید میرا بیٹا ہے ماں دی رو رو کے اکھاں دی بنائی ختم کر بیٹھی ہے تے حضرت جی ساڈے تے نظر کرم فرماؤ تے میرا بیٹا زید مینوں واپس کر دیو جو پجے گا تانوں دے دیواں گا میں پیسے دین جوگا نہیں دولتاں دین جوگا نہیں سونیا میرے کول دنیا دا مال کوئی نہیں تے میرے آقا فرماندے نے اوے ایویں غلط فہمی اچ پے گئے ہو مینوں تے دنیا دے مال دی لوڑ ہی نہیں مینوں تے دنیا دے مال دی لوڑ ہی نہیں مینوں تے پیسے آن دی لوڑ ہی نہیں مینوں تے دنیا دے ساز و سامان دیاں ضرورتاں ہی نہیں اور جاؤ زید کولوں پوچھ لو جاندا جے تے ایویں ہی لے جاؤ جاؤ پوچھ لو جاندا جے تے لے جاؤ میں نہیں روکاں گا زید نو بلایا بلا کے آندے نے پتر چل تینوں لین واسطے آئے ہاں تے زید فرماندے نے میں تے جانا ہی نہیں میں تے جانا ہی نہیں پیو آندا زید انج جاپدا جویں مینوں سیانیا نہیں ہو تے زید فرماندے نے ابو جی میں پہچان لیا تسی میرے باپ میں سیان لیا اے میرے چچا جی نے پر ابو جی گل سن لو میں جانا نہیں اے پیارے بیٹے زید بڑیاں کملیاں گلاں کرنا اسی تے تینوں غلامی چو چھڑانا ہے آزادیاں تینوں دلوانا ہے کیوں نہیں ہو واپس جاندا اللہ ذوالجلال دی قسم ہے او 24 چک والیا جیڑا جواب میرے زید نے دتا او بھی تے سونے دے پانی نہ لکھن دے قابل فرماندے نے ابو جی تہاڈیاں آزادیاں نالوں محمد دیاں غلامیاں مینوں 1000 درجے چنگیاں نے رسول میں بہت بھی قبول ہے غلامی رسول میں بہت بھی قبول ہے آندے ابو جی نہیں جانا آمنہ دے لال
بلال دے قدم چی زندگی گزار جانی ہے. ایک غلام ہے تے ایک بلال غلام ہے. او میاں دا غلام ہے, او میاں دا بلال پیڑے خیالے بہ گیا ہے. بلال چنگی نہیں ہو کرن لگا. اے بلال تینو پتا نہیں تو کو جا تے نکما نوز باللہ تے میں تینو پالیا میں تینو سامبیا. تے بلال اجو دا سلا اے دین لگا کہ محمد دا کلمہ پڑھ لے آئی صلی اللہ علیہ وسلم. تے بلال فرما دے نے ہاں ہاں میں تے آمنہ دے لال دا مرید بن گیا وا. تے امیہ دا اپنے نوکرانو او پھڑ لو بلال نو لمیا بالو مسکائے دیاں بن دیو چھوٹے نو مار دینے پہ رسائے نہ لتا نو پایا تے مکے دیاں گلیاں چکسیٹ دینے پہ اگ دے کوئلیاں تے اتے لیٹان دینے پہ سینے تے ظالمہ نے پتھر ٹکا دیتے نے. ایک دن نا حضرت ابو بکر کولوں دی لنگے نا تے بلال نو بڑیاں مارا پیندیاں نے پئیاں. ابو بکر آندا بلال کوئی گل نہیں جان بچانا فرض ہے ذرا ہولی بول لیا کر کلمہ ہولی پڑھ لیا کر. تے فرماندے نے ابو بکر ٹھیک ہے اگو ہولی پڑھ لانگا. چند دن گزرے تے صدیق پھر کولوں دی لنگے اے امیہ ڈنڈے مار دا پیا تے بلال آہد آہد پکار دا پیا. ابو بکر آندے نے بلال میں تے تینوں روکیا سی ہولی پڑھیا کر. آندے نے بلال صدیق رضی اللہ تعالی عنہ نو جواب دیندے نے آندے نے صدیق رب ذوالجلال دی قسم ہے میں بڑا ہولی پڑھن دی کوشش کیتی ہے پر جویں جویں سوٹیاں وجدیاں نے اوویں اوویں ایمان وچ جوش پیدا ہوندا جاندا ہے اور مینوں ہولی پڑھن دا سرور ہی نہیں ہوتا. نعرہ تکبیر نعرہ تکبیر. کلمہ حق دا اعلان کردے جا رہے ہیں پیارے بلال اور مولانا شمشام اللہ تیری قبر نو بھی منور فرمائے. گل بڑی پیاری کردے نے فرماندے نے کہندا او میاں تینو مل لے آیا میں کہندا او میاں تینو مل لے آیا میں کو جین کمے تائی اناج کھوایا میں آخری وار اج پتا اے پایا میں پڑھ لے آئی کلمہ دلوں احمد سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم. تے فرماندے نے ایک دن حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے خلاف اینا ظالماں نے پروگرام بنا لینے. اے مکے دے منڈیاں ایک دن ہاسا بنایا سی مکے دے منڈیاں ایک دن ہاسا بنایا سی رسا بلال دیا لتانو پایا سی رسا بلال دیا لتانو پا جا بد نصیبو اللہ اینا ظالمہ ایہو جا لانتی انسان جنہ میرے مصطفیٰ نو تے خود نبی دے صحابہ نو اینیاں پریشانیاں مبتلا کیتا اور میرے آقا علیہ السلام تے غلامہ نو اینا پریشان کیتا اور ویکھ لے بلال دا نام آج بھی گونج دے پیا بلال دا نام آج بھی کائنات دے بچے بچے دی زبان تے وے اوے امیہ تے لانتا پا کے لوکیو دا نام لے رہے ہیں. اور دوستو کون بے اوے اینو بھی عزت ملی تے نبی دی مریدی دی وجہ تو ملی. بلال نو عزت ملی تے نبی دی مریدی دی اور بولو نبی دی مریدی دی وجہ تو ملی. ایتھے جناب لوگ تھک دے نہیں آند اور جناب اسا فلانے دے مرید ہو گئے ہیں اسا کھریپڑ والی سرکار دے مرید ہو گئے ہیں اسی جناب فلانی سرکار دے مرید ہو گئے ہیں. اور جاؤ اے ساری سرکاراں تانوں مبارک رب کبریا دی قسم اٹھا کے کہنا وا کہ اس کائنات دے اندر سب تو بڑی سرکار ہے تے وہابیاں دا پیر محمد ہے. تکبیر حضرت حدیث شان مصطفیٰ
درود پر سیدی مرشدی سیدی مرشدی سیدی مرشدی کیسا نبی دا مرید ہے غلام ہے بولو ہے غلام ہے تے جنت وچ بلال دیاں جتیاں دا کھڑک جان دے ایک اور ویلا آیا میرے آقا علیہ السلام نے مکہ فتح کر لیا اللہ اللہ سارے دشمن آقا دے سامنے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے مکے والے ہو مینوں تواڈیاں ساریاں گلاں یاد نے تساں میرے بلال دیاں لتاں وچ رسیاں پا کے کسیٹیا او بھی مینوں یاد ہے تساں مینوں تاہ وچ لو لوہان کر دیتا او بھی مینوں یاد ہے تساں میرے گلے وچ کپڑے پا کے وٹ دیتے او بھی مینوں یاد ہے تساں مینوں مسمم آکھیا او بھی مینوں یاد ہے تساں مینوں دیوانہ آکھیا او بھی مینوں یاد ہے تساں میرے صحابہ نو مار مار کے لو لوہان کر دیتا او بھی مینوں یاد ہے اے مکے والیو اج میں چاواں تے اٹ نال اٹ وجا دیواں پر دسو گا تسی میرے کولو کی امید رکھ دے ہو کہ سارے چودھری آندے نے کریم ابن الکریم آندے نے محمد تو بڑا ہی نیک پتر ہے تیرا پیو بھی بڑا چنگا نیک بندہ سی اسی تیرے کولو اوہی امید رکھنے آ جو جناب یوسف دے کولو یوسف دے پراواں نے رکھی سی تو سانو معاف کر دیویں گا میرے آقا فرماندے نے او جاؤ میں تانوں سارے نوں ہی معاف کر دیتا جے تے آپ فرماندے نے او بلال اے جنہ بد نصیباں نے سونیا بلال تینوں ماریا سی تتیاں ریتاں تے لٹایا سی بلال کعبے دی چھت تے کوئی بندہ نہیں چڑھ سکدا پر بلال کعبے دی چھت تے چڑھ جا تے کہہ دے اللہ اکبر بلال کعبے دی چھت تے چڑھ جا تے کہہ دے اللہ دا نام بلند کر دے اذان سنا دے اینا لوگاں تک پہنچا دے ایتھے او کعبے دی چھت تے اذان آکھی تے میرے بلال نے آکھی اور دنیا دے کسے فرد و بشر نو کعبے دی چھت تے چڑھن دا شرف نہیں ملیا او اے شرف بھی لبا تے نبی دے غلام بلال نو لبا سبحان اللہ سبحان ایک اور ویلا آیا صدقے جاواں لاکھ وار قربان آواں سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دیاں فوجاں نے بیت المقدس فتح کر لیا پیغام پہنچ گیا میں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اے پیارے صحابی خلیفہ ثانی جناب فاروق اعظم امیر المومنین بیت المقدس وچ پہنچ گیا میں انہاں دیاں فوجاں نو اللہ نے شکست دے دیتی ہے سارے صحابہ بڑے خوش خوش نظر آ رہے ہیں تے بیت المقدس دی اے جناب خوشی منان لگے نے بیت المقدس فتح ہویا ہے تے نبی دے مرید خوشی منان لگے نے شراباں پی کے بولو بھنگڑے پا کے جوا کھیل کے گالیاں کٹ کے تبرہ بازی کر کے اور ساڈے حکمرانوں اور زمان میں اقتدار سنبھالنے والوں اور کرسی وزارتوں صدارت پہ بیٹھنے والوں اور کس انداز نہ خوشیاں مناندے ہو پاکستان دا جشن مناندے ہو ہائے اللہ میری توبہ اور جشن منان دا ول سکھنا دے تے میرے مصطفیٰ تو سکھو نعرہ تکبیر نعرہ تکبیر شان رسالت نبی دے صحابہ تو سکھو نبی دے صحابہ صلی اللہ علیہ وسلم اور رضی اللہ تعالی عنہما فتح ہو گیا بیت المقدس سارے صحابہ میرے آقا علیہ السلام دے زمانے جناب فاروق اعظم فرماندے نے اور ساتھیو
تواڈے دل دی کوئی تمنا کوئی آرزو کہن لگے امیر المومنین اور تے کوئی آرزو نہیں اج جی کردا ہے جویں مکہ فتح ہویا سی تے بلال نے بیت اللہ تے چڑھ کے اذان آکھی اج جی کردا او پرانی آواز نال بلال سانو اذان سنا دے سارے صحابہ آندے نے بلال اذان سنا دے تے بلال فرماندے نے او کیوں مینوں ازمائش وچ پاندے ہو اگے تے میں اذان آندا سا جدوں اشہد ان محمد رسول اللہ آندا سا سامنے آمنہ دے لال بیٹھے ہوندے سن میں نبی دے چہرے وال تکدا سا کلیجہ ٹھار لیندا سا اج اذان آکھاں گا نبی نظر نہیں آؤں گے بلال برداشت نہیں کر سکے گا سارے صحابہ ترلے پہ کر دینے بلال اذان سنا دے بلال اذان سنا دے امیر المومنین آندے نے بلال چل آندے جونے تے پرانے ویلے دی آس تازہ کر دے بلال نہ چاندے ہوئے اے کھڑے ہو جاندے نے اذان دینی شروع کر دیندے نے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ تے سارے صحابہ دیاں ڈیکراں نکل جاندیاں نے صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے رو رو کے عمر دی داڑھی پج جاندی ہے سارے صحابہ ویندے نے ایک ویلا او ہوندا سی بلال اذان آندا سی آمنہ دا لال سامنے بیٹھا ہوندا سی کلیجے ٹھر جاندے سن اکھاں نو ٹھنڈ پہ جاندی سی اج نبی نظر نہیں آ رہا منظر بڑا عجیب بنیا غم ہی غم نظر آ رہا ہے دکھ ہی دکھ نظر آ رہا ہے تے بلال اذان کئی جا رہا ہے تے جدوں آندے نے نا اشہد ان محمد رسول اللہ اج لفظ محمد تے پہنچ دے میں سامنے نظر ماری آمنہ دلال کوئی نہیں نظر آیا میرا بلال بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندا ہے اپنے آپ دی ہوش نہیں جے رہ جاندی میرے بھائیو اے بلال تے اے نبی دے یار نے اے نبی دے صحابہ نے میرے پیغمبر دے دیوانے نے اے جگہ دے پیر دے پیارے مرید نے اور پھر میں کیوں نہ آکھاں اے پیر بھی آلہ تے اس پیر دے مرید بھی او بولو اس پیر دے مرید بھی اس پیر دے مرید بھی آلہ او تیرے پیر کولوں ہزار غلطیاں ہو جان تیرا پیر نماز نہ پڑھے تیرا پیر روزہ نہ رکھے تیرا پیر چج دا کم کوئی نہ کرے اس پیر دے مرید دے نالوں بھی کیا گزرے پر اللہ ذوالجلال دی قسمی او میرا پیر بھی اللہ تے پیر دے مرید بھی اس پیر دے مرید بھی اللہ میرا مصطفیٰ بھی اللہ او دیتے جیڑی کتاب نازل ہوئی او بھی اللہ میرے مصطفیٰ دے صحابی بھی اللہ تے نبی دے مرید بھی تکبیر یعنی اصحابہ مطلق اہل حدیث آیت ایک اور انداز نہ سمجھان دی کوشش کرا اللہ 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 میں تیرے قرآن دیا بولیاں تو صدقے جاواں اور انج سمجھ لے نبی پاک بولو نبی نبی پاک نبی دے صحابہ بھی نبی دیاں بیویاں بھی نبی دے شہر بھی بولو پاک نے تسی آکھو گے جناب انہاں دی دلیل کی ہے آ ذرا دلیل اللہ دے قرآن چو سن اور میرا جی کردا میں بولیاں قرآن دیاں بولا تہاڈا جی کردا قرآن سنن پکی گل ہے ساڈے کول ہے ہی قرآن ساڈے کول ساڈے ورگے درویشاں نوں جھڑ پچھوں آندے قرآن حدیث تو باہر نہ جائے لا بندہ پوچھے میں ہیر سنانا ہے انج نہ کرے آتے انج نہ کرے آتے اور
اور سنو اہل حدیث چھیڑدا ہی نہیں اہل حدیث کسے نو چھیڑدا ہی نہیں اسی تے سارے نو اپنا سمجھنے ہیں تے اپنے نو سچی گل بھی کہہ دینی چاہیے اسی سارے نو اپنا سمجھنے ہیں پر کدی کدی گل سچی کوڑی لگتی ہے میں آخا نا چورو اج دے بعد چوری کرنی چھڑ دیو سویرے انہاں نا راتی مولوی ساڈے تے وسیا کیوں جی راتی مولوی ساڈی مخالفت کرتا رہا کیوں جی ناراض ہون گے کہ نہیں وہ بولو اور میں آنا ساری دنیا تے رب تے بھی راضی نہیں ہوندی مولوی کیویں راضی کرے میں آخا چورو اج دے بعد چوری چھڑ دو انہاں آنا ویکھیا جے راتی بھابیاں دا مولوی ساڈے خلاف بولتا رہا میں آخا ڈاکو اج دے بعد ڈاکا مارنا چھڑ دیو انہاں نا ساڈے خلاف بولتا رہا میں آخا زانیو اج دے بعد زنا کرنا چھڑ دیو انہاں آخنا ساڈے خلاف بولتا رہا میں آخا پولیس والے اج دے بعد رشوت لینی چھڑ دیو انہاں نا جناب ساڈے خلاف بولتا رہا میں آخا مشرکو اج دے بعد شرک کرنا چھڑ دیو انہاں نا ساڈے خلاف بولتا رہا میں آخا اج دے بعد قبراں تے جا کے سجدہ کرنا چھڑ دیو انہاں آخنا ساڈے خلاف بولتا رہا اور سنو حق دا اعلان کرنا ہے او دے اندر اپنا آئے تت بھی کران گے بیگانہ آئے تت بھی کران گے اور جب تک زندہ رہاں گے رب ذوالجلال دی توحید دا اعلان کرتے رہاں گے اور مصطفیٰ دی رسالت دا پیغام سناندے رہاں تکبیر علامہ کامل ظہیر علامہ بڑے خور تھے بڑی بڑے خور تھے اصل اور یہی مسلک اہل حدیث ہے اہل حدیث آندے ہی انہوں نے جیڑا حق دسے جیڑا حق دسے پیغام حق و صداقت سنائے ڈرن ڈران دا اے دے وچ خمیر ہی کوئی نہیں اے ڈردا نہیں بولو ڈردا اے ڈردا ہی نہیں نہ قبر تو ڈرے نہ مزار تو ڈرے نہ دربار تو ڈرے نہ کسی جناب کلے والے تو ڈرے نہ ترلے والے تو ڈرے نہ جبے والے تو ڈرے نہ دستار والے تو ڈرے نہ قبرستان تو ڈرے رب کبریات کی قسم ہے اہل حدیث ڈردا تے کلے خدا تو ڈردا نعرہ تکبیر اہل حدیث شیر پاکستان ایک وٹو صاحب دیا بریکاں بڑیاں ڈاڈیاں میرے بھائیو میرے برادر پیغام حق و صداقت سنا دے رہنا اور اسی نہیں چاہتے کوئی ناراض ہوئے سارے ہی ساڈے نے سارے ہی ساڈے نے اپنے نے لڑائی کوئی نہیں جھگڑا کوئی نہیں اختلاف کوئی نہیں فساد کوئی نہیں اللہ اللہ میرے بھائیو میرے برادر میں دسنا یہ چاہنا وا کہ آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ آرام کرم دے ویلے بیت گیا کم فانذر وربک فکبر لوکاں نو ڈراندا جا تے اپنے رب دا نام بلند کردا جا وربک فکبر اور پھر میرے پیغمبر نے اللہ ذوالجلال دا نام بلند کیتا ہی کیتا ہے جے کسے گالاں کڈیاں تات بھی اعلان حق سنایا جے کسے برا کیا میرے پیغمبر نے پھر بھی سنایا اور میرے آقا دے راہ دے اندر کنڈے سٹن والے سٹے نبی نے پھر بھی حق سنایا نبی دے راہ دے اندر گڑے کھودن والے کھودے میرے آقا پھر بھی حق سنان دے رہے اور کیسی پیاری گل کی تھی کرن والے فرماندے نے جڑے کنڈے سٹن راہ وچ جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے
آئی میرا مصطفیٰ جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹڑیاں چاوے دعاواں نال بخشاوے امامت ایہو جئی ہووے دعاواں نال بخشاوے امامت ایہو جئی ہووے امامت ایہو جئی ہووے لکھن دشمن بھی تعریفاں لیاقت ایہو جئی ہوئے کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت ایہو جئی ہوئے خدا آنکھیں نہ جاگتنا عبادت ایغو جئی ہوئے اور میں صدقے جاواں مولانا فرماتے نے نبیوں نے توحید ہم کو سکھائی نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر نبیوں نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر اور میں سیانا آدم نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر نبی نو نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر مصطفیٰ نے توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر وہ صدیق توحید ہم کو سکھائی فاروق توحید ہم کو سکھائی عثمان توحید ہم کو سکھائی علی نے یہ توحید ہم کو سکھائی جسم اپنا پتھروں سے زخمی کرا کر اور میں تو انج کہاں گا علامہ نے توحید ہم کو سنائی نعرہ تکبیر نعرہ ظہیر جاتا تھوڑی چاند رہے گا لما تیرا نام رہے گا علامہ نے خون سے علامہ نے توحید ہم کو سکھائی سینہ اپنا بمبوں سے چھلنی کرا کر یزدانی نے توحید ہم کو سکھائی بیٹا اپنا دشمن سے زخمی کرا کر یزدانی نے توحید ہم کو سنائی سینہ اپنا خنجروں سے چھلنی کرا کر وہ یزدانی نے توحید ہم کو سنائی سینہ اپنا خنجروں سے چھلنی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں نعرہ تکبیر حقائق حدیث میرے آقا مشکل کشا مشکل کشا میرے آقا علیہ الصلوۃ والسلام آرڈر اللہ دی طرف ہو رہا ہے قوم سونیا اٹھ بے فانذر تے لوکاں نو ڈرا وربک فکبر اپنے رب دیاں بڑائیاں بیان کردا جا وثیابک فطہر اپنے کپڑیاں نو پاک رکھیا کر اور جیڑا حکم رب دے
نبی موڑ دا بولو نبی موڑ دا قرآن نے کہہ دیتا ہے نبی دے کپڑے پہلو ہی پاک سن اور تاکید ہو گئی ہے اس واسطے مننا پے گا نبی دے کپڑے بھی بولو نبی دے کپڑے بھی نبی دا بستر بھی پاک دلیل کی ہے انج میرے آقا دا بستر وچھے آئے ابو سفیان آئے نبی دا سور آئے تے میرے آقا دے گھر آیا ہے اپنی بیٹی نو ملن واسطے آیا ہے تے میرے آقا دے بستر تے پین لگا ابو سفیان رضی اللہ تعالی عنہ بعد وچ بھی مسلمان ہو گیا میں آ کے نبی دے بستر تے پین لگا تے سکی تھی پیو نو باہوں پھڑ کے اٹھا دیندی ہے تے چھتی نہ بسترا تھلیوں کٹھا کر لیندی ہے باپ آندا نی میری پیاری بیٹی ہے تیاں تے پیو نو بستر وچھا کے دیندیاں نے تے میری پیاری بیٹی ہے تو بچھیا بھی تھلیوں کٹ لے آئے گل کیے اے بستر میرے قابل نہیں کہ میں بستر دے قابل نہیں تے جیڑا جواب ابو سفیان دی بیٹی نے پیو نو دتا ہے نا او بھی گل بڑے پیار والی ہے آندی ابو جی تو آڈا پیار اپنی جگہ بجا پر اللہ سل جلال دی قسم ہے ابو جی نبی دا بستر پا کے تے ساڈا قرآن آندا انما المشرکون نجس ابو جی نبی دا بستر پا کے تے مشرک بولو مشرک پلید اس واسطے ابو جی نبی دے پاک بستر تے تسی پاویں میرے باپ پر مشرک جے پلید جے نبی دے پاک بستر تے بہ سکدے پتہ لگا نبی پاک نبی دے کپڑے بھی پاک میرے آقا دا بستر بھی بولو پاک تے اے نہیں نہ سمجھ آئی گل اور سن لے میرے نبی دیاں بیویاں بھی پاک تو آکھیں گا دلیل کی ہے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا فی بیوتکم ولا تبر اے نبی دیا بیویاں نو آڈر ہے نہیں نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں نہیں تسی عام عورتاں ورگیاں عام عورتاں تے لاہور دے مار روڈ تے جلوس پیاں کڑ دیاں ہے اساں مرداں دے برابر حق لینے نے لے عام بیبیاں لاہور دے مار روڈ تے سروں ننگیاں جلوس بیاں کر دیاں تیان دیاں کی نے پاکستان بچانا ہے تے مولویاں نو بجانا ہے انا للہ و انا الیہ راجعون میں ہاں مولوی جدے کھتے پہ جان چھڑ دے بولو معاف کر دے اس واسطے مولیاں کو ٹلے ہی رہو تو چنگی گل ہے میرے بھائیو اے برابری دے حق قرآن نے نہیں دیتے نبی دی حدیث نے برابری نہیں اور ویسے جن حق اسلام نے عورت نو دیتے نے کوئی دوسرا مذہب دے سکیا ہی نہیں پھر بھی آندی نے اساں برابری دے حق میں آکھیا برابری دے حق بڑے مہنگے پہن گے ایک دور وچ بیبیاں نے تحریک چلائی اسی ہے برابری دے حق لینے نے بڑے زور شور نہ پانچ چار بیبیاں پنڈوں لنگیاں تے سویرے سویرے نا ایک باوے اور حال جو ہے
हालात एक संडा ते एक मज जोई बीबियां दियां ने बाबा जी मज्जां भी कदी किसी हालात जोईयां ने आंदे ने पुत्र तुहानू नहीं पता इनू मैं बराबरी दे हक देन दिया बराबरी दे हक बड़े महंगे पैने थे इस वास्ते बेहतर है भी टलिया ही रहो जो हक तुहानू कुरान ने दिता जो अजमत तुहानू इस्लाम ने दिती है रब्बे जुल जलाल दी कसम है इस तो वध के कोई दे सकदा नहीं दे सकता इस वास्ते बेहतर तरीका है वे कि इस्लाम वाला कुरान वाला अंदाज मान लो मैं दस रहा वा नबी दिया बीवियां नू रब्बे जुल जलाल कह रहा ने नी नबी दियो बीवियो तुसी आम बीबियां वर्गियां नहीं आम बीबियां वर्गियां नहीं वाला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला ते तुसा काम की करना वाकिम सला नमाज पढ़े आज नमाज साड़ियां बीबियां अल्लाह इन्हां नू नमाजी बनाए आमीन कह दो हाल वैसे भैड़ा ही है बीबियां तो है ही है पर बीबियां का उदों भी बढ़िया अल्लाह सानू सारियां नू नमाजी बनाए अगर ना हालात बीबियां का काम की है नमाज रोजे का कोई पता नहीं लड़ाई शुरू हो गई तो फिर जनाब ओ बोली बोलन गया खुदा दी बना एक ने उधरों पौड़ी ला ली है कंध नाल ते दूजी ने उधरों ला सारा दिन लड़ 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 के संग बह गया ना एक दा ते आंदी है चंगा फिर मेरा तो सबर ही है सारा दिन लड़ लड़ के संग बह गया ते आंदी है चंगा फिर मेरा तो सबर ही है ये दे सबर नालों तो उंज ही भला है मेरे भाइयों अल्लाह सानू नमाजी बनाए ते नबी दी बीवियां नू आर्डर की है वाकिम नसला नमाज पढ़िया करो साडियां बीबियां नू बस इन्ना को मसला हुंदा अपने बंदे दा नाम नहीं लईदा ये खरे केड़ी शरीयत दा मसला है अपने बंदे दा नाम नहीं लईदा की हुंदा नकाब टुट जा 24 चाके च खरे हो जा रवाज होए कुरान हदीस दा मसला कोई नहीं आ पिंडां दी बीबियां साडे इलाके च भी बंदे दा नाम नहीं लईदा नकाह ठीक नहीं रहिंदा ਇਹੋ जी एक बीबी ना किसी घरों लस्सी लैन गई ते ओदा जिहड़ा बंदा सी ना ओनू मक्खन मक्खन आंदे मक्खन पिंडां दे नाम ही बड़े अजीब अजीब हुंदे जागे च लस्सी लैके ते गुआंढिया घरों मक्खन भी लैके ते विच ही रख लिया चलो घर जाके कढ़ ला गुआंढण कोल गई तो आंदी है जागे च होर की लस्सी है होर की है उन्हें मक्खन ते मेरे बंदे दा नाम है हुण ओदा नाम लेना और की नन्ने दे अबू अल्लाह अल्लाह मेरे भाइयों ऐसी सारिया गल्लां कुरान हदीस का मसला कोई नहीं कुरान हदीस का मसला कोई नहीं ये सब जहालत दी गल्लां ने जे साडियां बीबियां नू कुरान हदीस का पता होए किताब सुन्नत की बात आउंदी होए ते इहो जिहियां गल्लां करन कदी भी ना करन ते नबी दियां बीबियां नू आर्डर है वाकिम नसला नमाज पढ़िया करो वातिन ज़कात भी दिया करो वातिन अल्लाह व रसूलहू अल्लाह ते ओदे रसूल दी गल भी मन्निया करो इन्नमा युरीदुल्लाह देख ले किन्ने हुक्म नबी दिया बीवियां नू ने वातिन अल्लाह व रसूलहू अल्लाह ते ओदे रसूल दी गल मन दिया रिया जे इन्हां दी नाफरमानी करनी बोलो अल्लाह रसूल दी नाफरमानी करनी नहीं करनी ए नबी दियां बीवियां नू आदर और फिर उन्हां कीती भी घरां च रहिंदे झगड़े हो जाते ने नबी दियां बीवियां भी चलो स्पीकर दी आवाज से बतेरी नबी दियां बीवियां नू एडा सख्त हुक्म है इस दे बावजूद मेरे आका दियां एक वक्त विच 9 या 11 या 7 बीवियां रहियां ते सौंकना सड़ना ते गल कदी कदी हो जाती गल कदी कदी एक दिन ना वारी हजरत ऐशा दी रजी अल्लाह तआला अन्हा
میرے مصطفیٰ دی واری حضرت عائشہ دے گھر رہن دی کھانا بھی ادھروں ہی کھانا سی تے ایک ہور نبی دی بیوی نے نا پیالے چ کھانا پا کے تے پیار محبت نال گھل دیتا بھئی چلو اللہ دے نبی کھا لین گے ادھر لے آئے نا تے جیڑا لے کے آیا سی حضرت عائشہ نے غصے نال نا پیالے نو ہاتھ مار کے تھلے سٹیا واری میری ہے تے انہیں کیوں روٹی کرنی اے نبی نال پیار بھی ہے بولو نبی نال اے نبی نال پیار بھی ہے اور ایک گل ہور بھی سمجھ لو لڑائی دی گل نہیں جھگڑے دی گل نہیں آ جڑے ساڈے پر آندے نے نا نبی پاک ہر جگہ حاضر ناظر نے اور خدا دی قسمیں جے میرے آقا ہر جگہ حاضر ناظر ہون تے نبی نو واریاں بنن دی لوڑ ہے جیڑا بندہ ہر ویلے 24 چک بھی ہے اکاڑے بھی ہے رنالے بھی ہے لاہور بھی ہے پشاور بھی ہے پنڈی بھی ہے اور اسلام آباد بھی ہے جیڑا بندہ ہر ویلے ہر تھان ہوئے انہوں نویں سرے جان دی لوڑ نہیں جے میرے آقا علیہ الصلوۃ والسلام ہر ویلے ہر جگہ تے پھر واریاں کیوں لائیاں اج ایسا دے کر رہنا ہے اج حفصہ دے کر رہنا ہے اج زینب دے کر رہنا ہے اج جناب صدقے جاواں ام حبیبہ دے کر رہنا ہے اور جے میرے آقا ہر تھان ہون تے پھر واریاں دی لوڑ نہیں رہندی پتہ لگا جے آقا علیہ الصلوۃ والسلام ہر جگہ ہون تے واریاں نہیں لگدیاں تے جے نبی واریاں پنے تے پھر ہر تھان ہوندا نہیں ہوندا میرے آقا علیہ السلام واری بی بی عائشہ دی ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم کدی کدی گل ہو جاندی نا ایک دن آقا فرماندے نے عائشہ جدوں کتے میرے نال ناراض ہونی ہے نا ادو مینوں پتہ لگ جاندا پیار محبت دا اندازہ کر لو بیبیو دھیان رکھیا کرو انہاں بیچاریاں نوں ڈنڈے تھلے نہ رکھیا کرو حکومت ساڈی ہے وزیر اعظم ساڈی ہے منیا بھی تہاڈی ہے مان لیا تہاڈی وزیر اعظم ہے اور ساڈے حال تے بھی رحم کرے اللہ اللہ میرے آقا دی بیوی ہے نا آقا فرماندے نے ایسا جدو کتے میرے نال ناراض ہونی ہے نا مینوں پتہ لگ جاندا ہے اما جی فرماندیاں نے اللہ دے رسول کیویں پتہ لگدا جے تے آ نشانی ویکھو اللہ اللہ میرے آقا فرماندے نے اے پیاریے ایسا جدو تو میرے نال خوش ہونی ہے نا ادو جدو تو قسم چکنی ہے نا تے آنی ہے مینوں رب محمد دی قسم ہے صلی اللہ علیہ وسلم مینوں رب محمد دی قسم ہے ایسا جدو میرے نال تھوڑا جا غصے ہونی ہے نا مینوں ادو بھی پتہ لگ جاندا ہے سونیا کنج پتہ لگدا جے آپ فرماندے نے ایسا ادو تو جدو قسم چکنی ہے نا آنی ہے مینوں رب ابراہیم دی قسم ہے مینوں رب ابراہیم دی قسم ہے ایسا مینوں پتہ لگ جاندا ہے ادو تو میرے نال تھوڑا جا غصے ہو جانی ہے میرے بھائیو اے نبی دیاں بیویاں نو انہاں ساریاں گلاں دے باوجود قرآن کہہ رہا فاطن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اے نبی دیو بیویو اللہ چاہندا تواڈے تو پلیدی نو صاف کر دے وے دفع کر دے وے ہائے ہائے قرآن میں تیریاں بولیاں تو صدقے جاواں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا تانوں پاک کر دے وے کی کر دے کی کر دے گل میری یاد ہے نا پچھلی نبی دے کپڑے نبی دا بستر نبی دیاں بیویاں بھی قرآن کہہ رہے آئے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور نمبر 4 نبی دے صحابی بھی دلیل کی ہے سن لے میرے آقا علیہ السلام دے کول کچھ لوگ آئے
مسجد زرار بنائی مقابلے وچ تے میرے آقا نو تکلیف پہنچان دے منصوبے بنان واسطے آ کے کہن لگے محمد علیہ السلام چلو مسجد افتتاح کرو. آقا فرماندے نے میں سفر تے جا رہا ہاں واپس آواں گا تے افتتاح کراں گا. میرے آقا علیہ السلام سفر تو واپس آ رہے ہیں راہ دے آئی اللہ نے قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے لا تقم فی ابدن لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فی رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین. سونے محبوبہ اس مسیح تے نہ جائیں بلکہ اوتھے نماز پڑھا جدی بنیادی تقوی تے وے جدی بنیادی پرہیزگاری تے وے تے اس مسیح تے نماز پڑھا جتھے نماز پڑھن والے انسان پاک نے کی نے پاکی نو پسند کردے نے اور اللہ بھی پاکاں نو پسند کردا ہے. ہن ایمان نہ دسو خاں نبی دی مسیح تے نماز پڑھن والے کون سن؟ نبی دے صحابہ. کون سن؟ نبی دے صحابہ. تے نبی دے صحابہ بھی پاک. تے اگے آ جا میں کیوں نہ آکھاں نبی دے شہر بھی بولو نبی دے شہر بھی نبی دے شہر بھی پاک. اللہ نے قرآن نازل کر دیتا شاہ ایھا الذین آمنوا انما المشرکون نجس فلا یقربوا المسجد الحرام بعد عامہم ھذا. اے میرے پیغمبر اعلان کروا دیو اج دے بعد کوئی مشرک مکے جا سکدا بولو مکے جا سکدا بیت اللہ نہیں جا سکدا. پتہ لگا بیت اللہ پاک مکہ پاک تے مشرک نہ پاک پلید نبی دے شہر بھی پاک نے. او دوستا پھر گل سن لینا کہن والے بڑا کچھ کئی آتے نے نال ہی مان دے 7 شریف جانے سینے ٹھنڈ پہ جاندے. کئی آندا او جی بلے بلے میں ادکا داتا صاحب گیا نال ہی مان دے دوروں ہی گنبد ویکھیا تے اکھاں ٹھر گئیاں. کئی آندا پاک پٹن دی بھیستی موری لنگیا تے کلیجہ ٹھر گیا. میں آکھیا دوستا لڑائی نہیں گل اپنے اپنے پیار دی ہے. تینو علی حجویری پیارا لگا انو بھی پیارا ہے. تینو 7 شریف پیارا لگا اور تینو جناب کوفہ پیارا لگا. تینو نجفی اشرف ویکھیا کلیجے ٹھنڈ پہ گئی. رب ذوالجلال دی قسم ہے او اہل حدیث مکہ مدینہ ویکھ کے سینے ٹھنڈ پا لیندا. نعرہ تکبیر حضرت حدیث اہل حدیث انہاں دوواں شہراں نو ویندا سینے ٹھنڈ پہ جاندی ہے اور صدقے جاواں اکھاں ٹھر جاندیاں نے. اور آ ویکھ لینا گل بڑی پیاری کردے نے فرماندے نے اور جدوں روزہ میرا مسلک سن لے جدوں روزہ اطہر نظر پوے اللہ تانوں مکے لے جائے. آمین تے کہہ دو اوے آمین سارے دی سانجی گھبراہن دی لوڑ نہیں. آمین کہہ دے اللہ تانوں مدینے بھی لے جائے. جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے تے بے نور اکھیاں نو نظر پوے بے نور اکھیاں نو نظر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے بے نور اکھیاں نو اللہ تانوں مسلک اہل حدیث مبارک فرما. بے نور اکھیاں نو نور پوے ایک دم روشنائی
ساریاں ہوندیاں نے تے گل بڑی پیاری فرماندے نے جدوں کنداں دسن مدینے دیاں او جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اللہ انہاں دوواں دا پیار نصیب فرما محبت نصیب فرما اور محبت بھی سچی ہونی چاہیے آؤ تو والی محبت کم دینا میں صدقے جانا وا بالکل ٹھیک ہے میں صدقے جانا وا داڑھی رکھی نہیں ہے کو نہیں لوڑ یہ خیر یہ مولویاں کا ہی کام ہے نہیں رکھ لو یار داڑھی دی کوئی گل ساڈے اندر داڑھی تمہوں نہیں دستی مولویا نواز شریف نو بھاویں دستی ہوئے انہوں نہیں تے مولوی فضل الرحمان نو تے ضرور ہی دستی ہوئے گی اے نبی دی سنت ہے کہ نہیں بریلوی ہوئے دیوبندی ہوئے شیعہ ہوئے سورفردی ہوئے چشتی قادری جنوری فروری مارچ اپریل جیڑا بھی ہوئے بھاویں اہل حدیث ہوئے او ایمان نہ دسو نبی دی سنت سویرے اٹھ کے تے نائی دے سامنے بیٹھ کے آندا پٹھا اس طرح پھیری پٹھا اس طرح تاکہ 2 دن اینا دے جڑا بھی نظر نہ ہو اور میرے بھائی کدی پوچھو نا انگوٹھی پائی تے آندا ہے یہ بھی کسے دی نشانی ہے کسی نے رومال رکھیا موڈے تے انہیں ہے کتھوں لے آئی آندا ہے یہ بھی کسی دی نشانی ہے کسی نے جناب جیبی رومال رکھیا وہ آندا ہے کتھوں لے آئی آندا ہے یہ بھی کسی ساتھی دی نشانی ہے اور یارو اپنے دنیا دے ساتھیاں دیا نشانیاں اسی تے تسی رکھیے اور افسوس نبی دی نشانی نو روز ویلی چ روڑنا ہے کی تیری مسلمانی ہے اور میری سمجھ کئی بیچارے تھے نا بہت ہی اکے ہوندے نے وہ داڑھی بھی چٹ تے مچھاں میں مینوں تے ایکو گل سمجھ آئی ہے وہ ایڈا برا حال منہ دا کیوں کر دے پتا جے کیوں منڈا روندا ہوئے نا تے ماں چپ کراندی ہے تے چھیتی چپ کر جانا پیو کو ذرا رہندے نے گھٹ ہی بال چپ کرتے آخیا تو باہر آنا ہوں آدھے آئی دی تھی کردیا آنا ہوں بڑا تے بال اکثر ماوا کو چپ کر دیں ہوں کسی ویلے ماں نے آٹا گننا روٹیاں پکانیاں نے ہانڈی پکانی ہے تے منڈا چکنا پینا ہے ابو جی نو ہوں یہ چکیا تے انہیں منہ تے ہاتھ پھیرنا ہے داڑھی ہوئی تے پتہ لگ جانا اے ابو ہے مچھا ہوئی تے کدی مچھا نو بھی ہاتھ پی گیا انہوں پتہ لگ جانا ابو جی نے انہیں وچوں سیاپا مکائے نے ہے منڈے نو پتہ نہ لگے امی کیڑی ہے ابا کے اصل میری سمجھ میں تو گل ہے اللہ سانو سارا نبی دی سنت رکھن دی توفیق عطا آمین کہہ دیو پاویں نہ ہی رکھے آمین کہہ دیو اللہ سارا رکھن دی توفیق عطا اے میرے آقا دی سنت ہے میرے بھائیو اللہ اے نبی دی سنتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے تے پیار سچا ہونا چاہیے نیرا صدقے جاواں تے قربان جاواں تے وارے جاواں مولوی صاحب جا رہے سن مرید انہاں دا نال سی جنگل جاندیاں جاندیاں نا راہ چ مولوی صاحب آندے نے مریدا بھوک لگ پئی ہے کوئی لکڑا لکڑا کٹھیاں کر کے لیا کوئی روٹی شوٹی پکائیے آندا حضرت جی نال ایمان دے بڑا تھکیا آپ ہی کٹھیاں کر لو مولوی بیچارے اوکے سوکے ہو کے لکڑا لکڑا کٹھیاں کیتیاں آندے نے اچھا بھائی پھر اگ اگ بال لکڑا میں لے آندیاں نے آندا حضرت جی تواڈے نال مینوں پیار اینا ہے جنہ چر تواڈا منہ نہ ویکھاں مینوں روٹی ہضم نہیں ہوندی پر حضرت جی بڑا تھکیا وا آپ ہی بال لو مولوی روکے سوکھے ہو کے اگ بالی روٹیاں پکا دے سالن پکا دے یہ بھی آپ ہی گل مولوی بیچارے بڑے اکے تپے گسا تو بڑا چڑھیا بھی بڑا چول مرید ہے زبانوں پیار پیار دی رٹ لائی جا رہے ہیں گل منن دی واری ٹال جاندہ روٹیاں پکا کے کھانا تیار کر کے آندا ہے اور کھچ دیے کھچے ہوں کھانا ہے آ کے آندا حضرت جی اللہ دی قسمیں بار بار انکار کر دیں شرم ہوتی اس واسطے چلو ہوں اوکھا سوکھا ہو گئے ایک
کام میں کر لینا وا دوجا میرے کو نہیں او محبت یہو جی نہیں ہونی چاہیے اللہ سچا پیار نصیب فرمائے سچی محبت نصیب فرمائے تے ویکھ لے ساڈا پیار جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد بغض تے کینے دیاں واہ رگڑ مجائیاں ہوندیاں نے ساڈا ایک ساتھی حج کرنے واسطے گیا واپس آ کے آندا نال ایمان تے میں انہاں پیچھے ایک نماز نہیں پڑھی ایک اور ساڑا ساتھی کولو آندا ہے اوتھے سختی بڑی ہے نماز بڑی ڈاڈے پڑھاندے نے جماعت تو رہن کوئی نہیں دیندے تے تو کتھے رہندا سے آندا سے جب جماعت آندا ہے جدوں جماعت کھڑی ہوندی سی میں لیٹرین بہ جاندا جنہ چ سلام نہیں سی پھیردا میں اوتھے ہی بیٹھا رہندا سا میں آکھیا آخرت میں جو کچھ ہونا ہے دنیا تے عذاب اتنا ہی بڑا بھی تو لیٹرین وچ بیٹھا جدو کندا دشن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں اور دلوں حسد بغض تے کینے دیاں واہ رگڑ مجائیاں ہوندیاں نے او اے پیارا شہر مکہ جتوں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مکے والیاں نے مجبور کر دیتا ہے میرے پیغمبر نو پریشان کر دیتا ہے میرے نبی نو پتھر بھی مارے نے آقا علیہ السلام نو پاگل بھی آکھے آئے میرے پیغمبر نو مجنون بھی آکھے آئے جگاں دے پیر نو دیوانہ بھی آندے نے پے او ایتھے ہی بس نہیں انہاں نے میرے نبی دے قتل دے منصوبے بھی بنا لے میں عرش تو آواز ہوندی ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے میرے محبوبہ اینا تیرے قتل دے منصوبے بنا لے میں اینا تیرے خلاف پروگرام بنا لے میں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ ان دا پروگرام ہے تینو جیل بند کر دیتا جائے او یقتلوک یا تینو قتل کر دیتا جائے او یخرجوک یا پھر تینو جلاوطن کر دیتا جائے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ سونیا اینا بھی پروگرام بنا لیا میں اینا بھی تدبیراں کر لیا میں تیرے رب نے بھی مقابلے تدبیراں بنا لیا میں واللہ غیر الماکرین اے میرے سونیا تیرے رب دیاں تدبیراں دا کوئی مقابلہ کر سکدا نہیں کر سکدا ویکھ لے آرڈر خدا نے دے دیتا ہے اجازتاں مل گئی ہمیں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام سفر ہجرت واسطے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صدیق دے دروازے تے پہنچے دوپہر دی گرمی بڑی ہے تے جگاں دے پیر میں انج کر کے نا کپڑا ولیٹیا تے میرے آقا علیہ السلام صدیق دے گھر جا رہے ہیں اور میں تے کہا کرنا وا صدیق تیری عظمت تو صدقے جاواں عمر نبی دے دروازے تے عثمان نبی دے دروازے تے علی نبی دے دروازے تے طلحہ نبی دے دروازے تے زبیر نبی دے دروازے تے سعد سعید نبی دے دروازے تے اور صدقے جا جدو ابو بکر دی واری آئی نبی صدیق دے دروازے تھے آقا آر کسے دسیا ابو بکر
इंज जापदा जिवें तेरा नबी आ रहा है। सिद्दीक बाहर निकले, आका नू अंदर बिठाया, सोने गल की है? आ फरमांदे ने अबू बकर हिजरत दियां इजाजत मिल गईयां ने सोने, जो मेरे वास्ते आर्डर है मैं हाजिर हाँ। मेरे आका फरमांदे ने अबू बकर तू भी नाल जाना है, सिद्दीक नाल तैयार है। रात दा वेले नबी दे मकान दा दुश्मन ने घेरा पा लिया, तलवारां चमक रही ने, दुश्मन पैरे ते खड़े ने। ते प्रोग्राम की है? जदों बाहर निकले इको बार हमला करके इनू खत्म कर देवो। जिबरील आए, ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार अल्लाह दी तरफों इजाजत मिल गई ने, इथों बाहर निकलो। मेरे आका फरमाते ने अल्लाह बाहर किवें निकला? बाहर ते नंगियां तलवारां दा पहरा लगा है। अल्लाह फरमाते ने सोनिया बाहर निकल, मिट्टी दी मुठ भर ले, इन्हां काफरां वल सुट दे, ते नाल पढ़दा जा यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम तंजीलल अजीजिर रहीम लितुनज़िरा कौमम मा उनज़िरा आबाउहुम फहुम गाफिलून। पढ़ता जा ते आ मिट्टी दी मुठे नावल सुट दे। अल्लाह होएगा की? एक दी आंखां च पै गई, दू दी आंखां च पै गई। फरमाया सोनिया ये गल तेरे सोचन वाली नहीं, सुट तू दे ते सारियां नू अन्निया मैं कर दे। नबी ने सुट्टी, बोलो नबी ने मिट्टी, नबी ने सुट्टी, सारे अन्ने हो गए। दरवाजा नबी ने खोलिया, दुश्मन दरवाजे दे विचकार ने। मैं एक सीरत दी किताब च पढ़िया है, मेरे आका ने ये जेडे सामने दरवाजे ते खलोते सन ना, एक नू सिर तो फड़ के इधर कर दिता, दूजे नू इधर कर दिता ते विचों लंघ गए। दुश्मन नू पता, बोलो दुश्मन नू पता कोई नहीं लगा। ते अली नू नबी अपने बिस्तर ते अपनी चादर दे के लिटा गया ने। आप निकल पे ने और सदके जावा गार विच पहुंच गया ने। अली उल मुर्तजा चादर नबी दी लेके आराम फरमाने। ये बात बड़े खुश हो खलोते। सवेरे सवेरे एक बंदा आया, आंदा इत्थे खलो रहे हो, आज मुहम्मद नू नहीं छड़ना सल्लल्लाहु अलैहि वसल्लम। अच्छा वो तो है टुर गया? नहीं अंदर ही पिया, वेखा चादर लई सु, कंधा तो ना झातियां मारन डे, ओ वेखा पिया। पता कीता ते अली, पता कीता ते अली निकले, आंदे ने अली नबी किथे? अली फरमाते ने चौकीदार तुसी सो पुछ दे मैथों, खच दियो खचो, पहरेदार तुसी सो ते पुछ दे मेरे तो। फिर भी दस किथे नबी तुर गए ने, किधर गए ने मैनू नहीं पता। जान वाला तुर गया, ले जान वाला ले गया है, जान वाला तुर गया है, ले जान वाला ले गया है। किसे ने पूछे आली ये रात बड़ी कठिन सी, बाहर नंगियां तलवारां दा पैरा सी। अली ये ते दस तैनू एहो जी राती नींद किवें आ गई? ते जनाबे अली फरमांदे ने अल्लाह जुल जलाल दी कसम है, जिन्नी सुख दी नींद मैनू इस रात आई है पूरी जिंदगी आई नहीं। अली गल की है? अली फरमाते ने असल विच बात है आमिना दे लाल ने मैनू आखिया सी अली मक्के वालियां दियां अमानतां लीला, इन्हां नू वापस करके पिछे मेरे मदीने आ जाई। ते मैनू यकीन सी नबी ने आखिया मदीने आ जाई, ते नबी दी जबान गलत कह सकदी नहीं, कह सकदी। इस वास्ते मेरे भाई ये ने प्यारे अली उल मुर्तजा यार लोग आंदे ने ओ वेखिया जे नबी ने मक्के वालियां दी अमानतां अली दे हवाले कीतियां।
علی تے نبی نو اعتماد بڑا سی، اس واسطے علی نبی دی چادر وچ ستا تے علی جنتی ہو گیا۔ اسا کیا کوئی شک نہیں علی جنتی ہے، بولو علی جڑا علی نو جنتی نہ منے آپ بے ایمان جہنمی ہے۔ ساڈا عقیدہ ساڈا مسلکی علی جنتی، علی شیر خدا، علی شیر علی شیر خدا مننا وا پر مشکل کشا نہیں مندا، شیر خدا تے مننا وا پر مشکل کشا نہیں مندا۔ علی شیر خدا ہے، علی شیر ببر ہے، علی اسد اللہ ہے تے جناب علی نبی دے بستر وچ لیٹے علی جنتی ہو گیا۔ اور ادھر جوان ہے کہ نبی دی چادر وچ علی ایک رات ستے تے جنتی ہو گیا، اور ادھر بھی نبی دے بستر وچ ایشا 9 سال آرام کر دی رہی، او کیوں نہیں جنتی؟ جے علی ایک رات وچ جنتی ہو سکدے نے، جے علی ایک رات وچ جنتی ہو سکدے نے، اما ایشا کیوں نہیں جنتی ہو سکدیاں؟ اور پیارے علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایک رات نبی دے بستر تے لیٹے اور آندے نے جناب نبی نے علی تے اعتبار کیتا، مکے والیاں دی امانتاں علی نو دتیاں۔ میں آکھیا رب نے صدیق تے اعتبار کیتا، اپنی امانت ابو بکر دے حوالے کر دیتی۔ نعرہ تکبیر، صدیق کا منکر۔ او میرے بھائیو، اس واسطے اہل حدیث دا اس بات تے یقین ہے، ساڈا اس بات دا اعلان ہے کہ اہل حدیث دا مسلک نوٹ کر لو۔ ساڈا عقیدہ ہے کہ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے مصطفیٰ آلہ، نبی دے صحابہ آلہ، نبی دیاں ازواج آلہ، اور میرے آقا علیہ السلام نا جدی نسبت ہو جائے وہ ساری کائنات تو آلہ تے بہترین بن جاتا ہے۔ اس واسطے دوستو اپنا قرآن نبی صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان سمجھ کے عمل دی توفیق عطا فرما۔ اے شہداء اہل حدیث دے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدان شہید میڈیا سروس